طاہر عباس خضر صاحب میرے بھرا نوں سد مارین، کدی کدی میں وی مرینا۔ جنہاں بندیاں نال حیاتی دے ہن ڈھیر سواد و وقت۔ جنہاں بندیاں نال حیاتی دے ہن ڈھیر سواد او وگ گئے۔ سداں نت رحمان تے عابد نوں، کر دل ناشاد او وگ گئے۔ میری روح غمگین نوں ہاسیاں دی دیوے کون امداد او وگ گئے۔ میری روح غمگین نوں ہاسیاں دی دیوے کون امداد او وگ گئے۔ الطاف عدم چوں کون اٹھدا اے ہن کر نہیں یاد او وگ گئے۔ تے اک شعر جی کہ کسے دکھ تکلیف نوں ساری زندگی کسے حال اچ کدی نہ کھنیا۔ کسے دکھ تکلیف نوں ساری زندگی کسے حال اچ کدی نہ کھنیا۔ تیرے پھٹن تے میریاں کملیاں اکھیاں میرے صبر دا بول چا بھنیا۔ تیرے پھٹن تے میریاں کملیاں اکھیاں میرے صبر دا بول چا بھنیا۔ الطاف حالات دی گردش دا چپ کر کے امر چا منیا۔ اج او دشمن سر زور دسیندا اے جینوں پلے وی کدی ناہی بنھیا۔ ماضی دیاں یاداں تار چا کیتا اے مڑ اودھر دے دریا نوں۔ ماضی دیاں یاداں تار چا کیتا اے مڑ اودھر دے دریا نوں۔ اک واری بھائی اس ماحول چوں نکل کے تھوڑے تالیاں مارو نا۔ ماضی دیاں یاداں تار چا کیتا اے مڑ اودھر دے دریا نوں۔ اگے مسیں جیہا ذہن توں لاہیا ہا کسے کافر لاپرواہ نوں۔ اگے مسیں جیہا ذہن توں لاہیا ہا کسے کافر لاپرواہ نوں۔ الطاف ہن شوق لٹیون دے مڑ اج کل دل گمراہ نوں۔ میری دلی یاد کریندی اے مڑ پار دے نادر شاہ نوں۔ مہربانی، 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 مہربانی۔ کوئی ہک فرمان تاں اپنا دس، جیہڑا رد الطاف چا کیتا اے۔ کوئی ہک فرمان تاں اپنا دس، جیہڑا رد الطاف چا کیتا اے۔ کم ظرفاں دے محتاج الٹا توں بے انصاف چا کیتا اے۔ تے تساں اپنے دل فرعون نوں بھاویں میرے سجن خلاف چا کیتا اے۔ ساڈا ویکھ عقیدہ پھردے ہاسے، تینوں مڑ وی معاف چا کیتا۔ نہیں، الطاف۔ بھائی الطاف آکھیا جا سو پیگ لایا میں۔ رلے وسن دی حسرت فوت ہو گئی بالآخر دل بیمار اچ۔ رلے وسن دی حسرت فوت ہو گئی بالآخر دل بیمار اچ۔ میری اودھر دی فریاد نہ اپڑی تیری غفلت دے دربار اچ۔ میری اودھر دی فریاد نہ اپڑی۔ تیری غفلت دے دربار اچ مینوں دس تاں سہی کیہڑی خامی ہا تیری نسل دے تابعدار اچ۔ مینوں دس تاں سہی کیہڑی خامی ہا تیری نسل دے تابعدار اچ۔ کیوں میں الطاف دی واہ کائی نہیں تیری وسدی ساندل بار اچ۔ مہر صاحب دی اک فرمائش، مہر ریاض صاحب دی۔ بھئی کتے ورگی شے وی رکھدیاں باقی بندے نسل دی پرکھ کریندن۔ کتے ورگی شے وی رکھدیاں باقی بندے نسل دی پرکھ کریندن۔ کیوں جو بے نسلے بے فیض ہوندن، گھٹ مالک نوں سنجنیندن۔ تے اساں سجن بنائے تے سوچیا کوئی نہ، ایہے پئے ارمان مریندن۔ ہاسے کملے لج الطاف سنگت دی، بے نسلے کدن پلیندن۔ کیوں جو بے نسلے بے فیض ہوندن، گھٹ مالک نوں سنجنیندن۔ تے اساں سجن بنائے تے سوچیا کوئی نہ، ایہے پئے ارمان مریندن۔ ہاسے کملے لج الطاف سنگت دی، بے نسلے کدن پلیندن۔ نہیں، یاد نہیں، یاد نہیں۔ کسے دور اچ پھاٹاں جھاگ کے ملنا بلا ناغہ قسم خدا۔ تالیاں مارو اک واری۔ مہربانی، مہربانی جی، مہربانی۔ کسے دور اچ پھاٹاں جھاگ کے ملنا بلا ناغہ قسم خدا دی۔ زندگی دے بدلے سجناں توں ونج منگنی بھیک وفا دی۔ جداں فطرت ویکھ الطاف لئیوسے ساری ساندل بار دے شاہ دی۔ ہن 100 کوہ سفر معلوم ہوندا اے، آئے پرلی من دریا دی۔ ہن 100 کوہ سفر معلوم ہوندا اے، آئے پرلی من دریا دی۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پویا اجڑ گیاں توں۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پویا اجڑ گیاں توں۔ انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی بہر آ پونا اکھیاں دے پاک چناں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں۔ پھٹی۔ چھل ہنجواں دی بہر آ پونا اکھیاں دے پاک چناں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔ پھٹی، پھٹی۔ مہربانی سائیں، بہت مہربانی، مہربانی جی، مہربانی جی، مہربانی۔ پھٹی، پھٹی۔ پھٹی سنگت دے دکھ توں کوئی شک نہیں، دل کملے روندیاں رہنا۔ پھٹی سنگت دے دکھ توں کوئی شک نہیں، دل کملے روندیاں رہنا اے۔ الطاف اس بانہہ تے سمن دی عادت میرے صبر نوں کوہندیاں رہنا۔ تے مجبوریاں ٹھیک اے ملن نہ دیسن، اکھیں شکل نوں لوہندیاں رہنا اے۔ پر اودھر پون دا جرم اساتھوں ساری زندگی ہوندیاں رہنا اے۔ مہربانی، مہربانی۔ مہر صاحب دی فرمائش۔ اودھر پونا آکھیا کمزوری گئی اے۔ وڈی، میں سنائنا، وڈی سک دا ملنا سجناں نوں ساتھوں غلطی ہوندی رہی اے۔ وڈی سک دا ملنا سجناں نوں ساتھوں غلطی ہوندی رہی اے۔ اسے ڈھیر ویراگ دی ڈھیر سزا الطاف اج بھوگنی پئی اے۔ انہاں مڑ پردیس تیاری دی سانوں تائیں دھمکی دے لئی اے۔ ساڈا اودھر پونا سجناں دے ہتھیں آ کمزوری گئی اے۔ جی بھروانہ جی۔ میرے چھوٹے بھائی طاہر عباس خضر صاحب میرے بھرا نوں سد مارین، کدی کدی میں وی مرے۔